میرے کن چ کہہ گئے۔ اچھا، میں نا اوس طرح دا اوہ بندوبست والا، ضابطے والا، ڈسپلن والا کمپیئر کوئی نہیں ہاں، اور مینوں ایس کم دا اینا پتہ کوئی نہیں۔ میں بے ساختگی دے نال اپنے ردم چ جو میرے من چ گل آؤندی ہے، جس طرح دا میں ہاں، جو آہا سو آہا، اوہ قبول کر لینا۔ میرے کن چ اک متر نے آ کے کہیا کہ، اور بڑی مزیدار گل سی، کہندا جی میں تے سب توں جونیئر شاعر ہاں، بڑی عاجزی نال آ کے کہندے نیں، سب توں جونیئر شاعر ہاں، تے مینوں تسی کتھے اتے لے گئے او، مینوں سامنے لے کے آؤ۔ سو اوہ بڑے نمانے محبت والے نذیر عباس ننکانہ صاحب توں تشریف لیاؤندے نیں۔ تے ایہناں دی ادا مینوں چنگی لگی ہے۔ تے، ہیں؟ اچھا، کتاب ایہناں دی ہے جی شاعری دی، کندھاں۔ اوس کتاب دے ایہہ شاعر نیں، خالق نیں۔ ایہناں واسطے ننکانیوں آئے بابے نانک دے وطنوں، ایہناں واسطے بہت زیادہ تاڑیاں۔ بہت شکریہ سر۔ جو دتی سی بابے نانک، جو دتی سی بابے نانک، پیر فرید تے بلھے نے۔ جو دتی سی بابے نانک، پیر فرید تے بلھے نے، اوسے مت نوں بھلن والے اج کل راہواں بھلے نیں۔ بہت اچھے بھئی، بہت اچھے، بہت اچھے۔ انج ہی ہویا ساڈے نال، پنجابیاں نال تے انج ہی ہویا۔ بالکل۔ جو دتی سی بابے نانک، پیر فرید تے بلھے نے، اوسے مت نوں بھلن والے اج کل راہواں بھلے نیں۔ کامریڈ صاحب، نظم ہے سانجھ۔ نکی نکی گل تے روساں، نکی نکی گل تے روساں، یا فیر ایویں جھگڑے جھیڑے۔ نکی نکی گل تے روساں، یا فیر ایویں جھگڑے جھیڑے۔ عمروں لمیاں کندھاں کر کے، سوچ توں اچیاں کندھاں کر کے۔ بہت اچھا، بہت اچھا۔ عمروں لمیاں کندھاں کر کے، واہ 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 واہ۔ سوچ توں اچیاں کندھاں کر کے، دوویں پاسے وین نئیں چنگے، جھگڑے جھیڑے ہین نئیں چنگے۔ دوویں پاسے وین نئیں چنگے، جھگڑے جھیڑے ہین نئیں چنگے۔ دوویں پاسے رت وگاؤندے، دوویں پاسے رت وگاؤندے، ساڈے ساہ تے ست مکاؤندے۔ دوویں پاسے رت وگاؤندے، ساڈے ساہ تے ست مکاؤندے۔ انج دا کوئی سبب بنائیے، انج دا کوئی سبب بنائیے، انج دا کوئی ڈھب بنائیے۔ انج دا کوئی سبب بنائیے، انج دا کوئی ڈھب بنائیے۔ ساڈی یارو سانجھ نہ مکے، فیر دوبارہ سانجھ نہ مکے۔ بہت شکریہ۔